السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرنا تمام میرے یوٹیوب چینل دیکھنے والے بھیرا بھیڑی سب کو اور سب دے واسطے دعا کرنا اللہ تعالیٰ سب کو خوشیاں عطا فرماوے، سب خیریت نال ہوون۔ ماشاءاللہ اج ساری ملاقات مولیر ملک مرید حسین اور انہوں نے صاحبزادہ بڑا بیٹا ملک راحت مرید موجود ہے۔ تو ماشاءاللہ چند سال پہلے ملک مرید حسین یہ پوری قوم برادری بوڑھ برادری دے ممبر رہ گئے اور انہوں دا پورے علاقے کے اندر ماشاءاللہ چنگا حسن اخلاق، چنگا کارکردگی، چنگا انہوں دا پیار اخلاق ہے۔ تا چند سال پہلے حادثے کی وجہ تو اپنے ممبری تو بھی رضان کر لیتے ہیں، تھوڑا صحت کی وجہ تو آپ گھر بہ گئے۔ تو ماشاءاللہ انہوں نے بیٹا ملک راحت مرید 12ویں دی کلاس پڑھتا پہ، اللہ تعالیٰ انہوں کو کامیابی دے اور مل کے دعا مانگتے ہیں اللہ تعالیٰ اپنے پیارے حضور دے صدقے انہوں کو اپنے محبوب دی غلامی دے نال دنیا دے دستور دے جو حساب و کتاب ہیں انہوں دے ہوتے صحیح معنی چلان دی توفیق عطا فرماوے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد بارک وسلم صلی اللہ علیہ۔ یا الہ العالمین یا رحم الراحمین، اے مالک و مولا تیری بارگاہ وچ التجا کرنے ہیں ملک مرید حسین کو صحت یابی تے تندرستی عطا فرما اور جویں جوانی دے اندر انہاں دی بلے بلے تے ماشاءاللہ علاقے دے وچ واہ واہ ہے، اے اللہ انہاں دے بچے ملک راحت مرید واسطے دلی دعا کرنے ہیں اللہ میں اپنے بابے دے نقش قدم تے چلن دی کو توفیق عطا فرماوی، علاقے دے اندر اور برادری دے حسن اخلاق اور محبت والی زندگی گزرن دی کو توفیق عطا فرماوی۔ اے اللہ پیو دا سایہ اس نوجوان دے سر تے دیر تک قائم و دائم رکھی۔ اے اللہ اپنے محبوب دے صدقے انہاں دے حال تے رحم و کرم، انہاں دے صدقے میرے حال تے بھی رحم و کرم فرماوی۔ الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔